فرمایا میں جنہاں کو رشتے لے وہ بھی اپنی مرضی نال نہیں اپنے رب دی مرضی دے نال، اور جنہاں نو میں رشتے دیتے وہ بھی اپنی مرضی نال نہیں اپنے رب دی مرضی دے نال۔ ابو بکر نو میرے اللہ نے اپنے یار واسطے پسند فرمایا، ابو بکر دی بیٹی حضرت عائشہ نو اللہ نے یار واسطے پسند فرمایا، حضرت عمر فاروق نو اللہ نے یار واسطے پسند فرمایا، عمر دی بیٹی جناب حضرت ام حفصہ نو اللہ نے اپنے یار واسطے پسند فرمایا، اور میرے نبی پاک دیاں دو بیٹیاں نو اللہ نے حضرت عثمان غنی واسطے پسند فرمایا، اور حضرت عثمان غنی نو رب نے یار واسطے پسند فرمایا، اور مولا علی نو اللہ نے یار واسطے بھی پسند کیتا، یار دی بیٹی فاطمہ واسطے بھی پسند کیتا ہے۔ اللہ تعالیٰ نے یار واسطے بھی پسند کیتا، یار دی بیٹی فاطمہ واسطے بھی پسند کیتا۔ تو کسی نے آکھیا سی نا اوئے ابو بکر دی تھی نبی دے گھر دے اندر، ابو بکر دی تھی نبی دے گھر دے اندر، عمر دی تھی نبی دے گھر دے اندر، علی دی تھی عمر دے گھر دے اندر۔ بات دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ابو بکر دی ایک بیٹی دا نکاح میرے نبی نال ہویا جنہ دا نام حضرت امی عائشہ صدیقہ پاک، عمر فاروق دی ایک بیٹی دا نکاح میرے نبی نال ہویا جنہ دا نام حضرت ام حفصہ پاک، اور حضرت علی پاک دی ایک بیٹی دا نکاح حضرت عمر نال ہویا۔ اس گل نو بھی چھپایا جاندہ ہے کادے واسطے؟ حضرت عمر پاک دے نال مولا علی دی بیٹی دا نکاح ہویا، پتہ چلیا ابو بکر دی بیٹی نبی دے گھر دے اندر، عمر دی بیٹی نبی دے گھر دے اندر، علی دی بیٹی عمر دے گھر دے اندر۔ اے رشتے اساں تے نہیں لے دیتے، اے رب نے پسند کیتا، میرے مصطفیٰ نے لے تے دتے، انہاں دی آپس دے اندر محبت دا انداز دسدا پیا، او تے آپس دے اندر پیار ہی بڑا کر دے ہوندے سن۔